الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز میں سب پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام حضور محترم علماء کرام نعت خانہ نے شیری بیان بانیان محفل عزیز القدر مہمانان گرامی انتہائی واجب الاحترام حاضرین و سامعین و سامعات اجداء پاکیزہ پروگرام بسلسلہ ختم چہلم مکرمی محترمی برادرم جناب مہر مظہر اقبال صاحب دی والدہ مرحومہ مغفورہ جنہاد سال ثواب واسطے میں اور آپ احباب حاضران اور جناب مہر نواب خان شاعر لسنت مہر شوکت علی شوکت صاحب ان تمام مرحومین دے اسال ثواب لی اس محفل مقصدہ انعقاد فرمایا گیا دعا ہے کہ اللہ رب العزت ان حراتاں دا صدقہ جڑیاں کملی والے نے غار سور تغار حراب وچ گزاریاں اللہ مرحومین دیاں قبر دی راتا منور فرمائے اور صدقہ اپنے محبوب دی ماں دا اللہ مرحومہ مغفورہ ماں دی قبر منور فرما کے اللہ رب العزت قیامت دن حضور علیہ السلام دی شفاعت کبرہ نصیب فرمائے اور میری اور آپ احباب دی حاضری قبول فرما کے اللہ ذریعہ نجات بنائے اسٹیج دی زینت میرے برادر مکرم فخر اکاڑا جناب ثنا خانہ مصطفیٰ دے امیر جناب عبدالغفار نظامی بھائی میرے مکرمی و محترمی میرے برادر میرے انتہائی عزتاں دے حامل جناب ولی ساؤنڈ والے حافظ غلام مرتضیٰ صاحب اب بھی تشریف فرمانے انتہائی معززین علاقہ سٹیج دی زینت نے حاضرین محتشم وقت دی قلت ہے چونکہ نماز دا وقت بھی قریب ہے تو میرے ذمہ عنوان عظمت والدین اس حوالے نال قرآن مجید فرقان حمید دی بڑی مشہور و معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ فرمایا میں تہاڈا پالن ہار
میں تہاڈا رب تو سانو ایک بات دی حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کرے آجے میری ہی کرے آجے اور میری عبادت بعد جڑا سارے تو اہم کم کرنے فرمائے وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرے آجے حاضرین محتشم قرآن مجید فرقان حمیدہ مطالعہ کیجئے اللہ رب العزت نے قرآن مجید جس مقام تے والدین کا ذکر فرمایا کم و بیش ہر مقام تے اللہ رب العزت نے پہلے اپنی گل کر لی پھر ماپیاں دکھی تھی عرض کی الہ العالمین تذکرہ تو سب باپ دا کرنا ہوں دے ذکر تسی اپنی عبادت دا چھیڑ لیں دے اس مقام تے بھی اللہ نے ارشاد فرمایا کہ عبادت میری کرو اور ماں باپ نال حسن سلوک کرو مولا ماں باپ تو پہلے اپنی گل کیوں کر دیو تو اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ ایک لت دکھلو کہ تو ساری رات قرآن تے نوافل پڑھدا رہے اگر صبح اٹھ کے تو ماں باپ دا نہ فرمانے تے میں تیرے سجدے دی لوڑ کوئی نہیں ہاں جی میری بارگاہ دا قرب بچانا ہے پھر اگر میری عبادت کرنے تو صبح اٹھ کے ماں دے قدم تے باپ دا متھا چومیا کر تیری رات ستیاں بھی گزر گئی میں ساری عبادت چ شمار کر لواں گا نقیب محفل فرما رہے سن کہ آسی صاحب نے تو انہیں چپ کر کے نہیں بیٹھ رہا اور یقیناً سائیں دے جوڑے دی خیرات کہ میں بیٹھنے واقعی چپ کر کے نہیں دینا تسی ادھی تقریر تسی کرو گے انشاءاللہ دی میں کراں گا ہاتھ چوکے انج دی سبحان اللہ بولو کہ مدینے تک آواز چلی میں دیکھ رہا کہ الحمدللہ میرے دائیں بائیں نظامی بھائی ملا شریف دے بینر لگے محفل ختم پاک دیئے تے بینر ملا دے لگے نے کڈے مقدرہ والے اسی سنی اللہ خوشی دے وے پھر بھی محمد دا میلاد منانے ہیں اللہ نہ کرے کدے دکھ آ جائے تے آسرا پھر بھی محمد نا دا ہی لیندے ہیں اسی پھر بھی مصطفیٰ دا ذکر کرنے ہیں کیونکہ ساڑا ایمان علا بذکر اللہ تطمئن القلوب کہ رب دا ذکر دلان دا اطمینان ہے تے حضور علیہ السلام ہی او ذکر نے جڑا خدا دا ذکر تفصیل درکار ہے مگر میں اپنے عنوانہ لا جا حاضرین محتشم ہاتھ چکے انج دی سبحان اللہ کہو کہ اج حاضری سارے دی لگ جاوے جڑا ہاتھ چک سکدا ہے فبہات جڑا نہیں چک سکدا نال دا آسرا کرا دیو تو اونچا بولو سبحان اللہ یا اللہ جڑا سارے تو اونچا بولے ای حاج گزر گیا اگلے سال حاجی ضرور بنا دے کہ مولا جڑا اس تو اونچا بولے ایسے مہینے عمر دی سعادت نصیب فرما کہ مولا جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے محمد عربی دی زیارت عطا فرما تے یا اللہ جڑا اس تو اونچا بولے اج جاگ دے محفل وچ سونے دی دید نصیب فرما ہن کام ایتھے کے رکھے آجے گفتگو میں آپ احباب دے ذوق دی کراں گا انداز بیاں گرچہ بہت شوق نہیں میرا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات عظمت والدین دے حوالے نہ گل کراں گا خورے آج کوئی والدین دا گستاخ ماں باپ دا با ادب بن جائے او دی تے ساڑی سارے دی بخشش دا وسیلہ بن جائے قرآن مجید اللہ نے جتھے بھی ماں باپ دا ذکر فرمایا پہلے اپنی گل کر لی پڑھیے قرآن یا اچھا بولو سبحان اللہ اور اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا پروردگار نے فرمایا ایمان والوں میں تو آدھے نلی گل نہیں کرتا فرمایا وَإِذَا خَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ فرمایا میں اولاد یعقوب بنی اسرائیل کو پکا تے پیٹا وعدہ لیا اے بنی اسرائیل والو لا
تعبدون الا اللہ وبالوالدین احسانا۔ اے بنی اسرائیل والو عبادت میری کرے آجے، اپنے ماپیاں نال حسن سلوک کرے آجے۔ آؤ اکڑا دے رہنے والو پہلے میں انہاں لوگوں دی گل کرا جنہ بنی اسرائیل جو ماپیاں دا احترام کیتا، اللہ نے انہوں نے کیسے مقام عطا فرمائے۔ اللہ مشفوری رحمت اللہ علیہ فرما دینے ایک دن اللہ دے نبی موسیٰ علیہ السلام پہاڑا بھی جب پیدل سفر فرما رہے نے، ملک انطاکیہ تو ملک شام والے جا رہے، اچانک اللہ دے نبی نو پہاڑا بھی دیا کہ تھکاوٹ ہو گئی۔ اللہ دے نبی نے آسمان والے ویکھیا، عرض کی دیا اللہ تیرا نبی تھک گیا وہ سواری عطا فرما۔ اللہ نے فرمایا موسیٰ علیہ السلام اس پہاڑی دی اوٹ چلے جاؤ، ایک میرا ولی بیٹھا ہے ایک درویش بیٹھا ہے، سواری لے لو۔ عرض کی دیا اللہ یہ او ولی ہے میں نبی نبی نو ولی دے بوئے کیوں بھیج رہے آئے؟ فرمایا اون ولی امت غریباں نو دسنا چاہنا واؤ نبیاں نو ولیاں کل جہاں دی لوڑ کوئی نہیں، پر نبی نو ولی کل بھیج کے دسنا چاہ رہے آبا کدے حیاتی وچ بھیڑ بن جائے پھر انہاں دے پویاں دی آ جایا کرو چڑے پیرانیاں چ بہ کے میرے نال یاری لائی بیٹھے۔ ڈلے زیادہ کر لو، ہائی سکول ڈلے اللہ دے نبی نے فرمایا کہ گیا پہاڑ دی اوٹ پہ چلے جاؤ، ولی بیٹھا ہے جنہوں اللہ نے توفیق دیتی ہو بولو سبحان اللہ۔ قرآن گواہ ہے نا کہ اللہ نے موسیٰ علیہ السلام نے خضر کو بھیجیا، حالانکہ نبی نے ولی دے بوئے جہاں دی لوڑ کوئی نہیں، پر اللہ نے امت نے دسیا کہ جدو اوکھا بارہ ویلا آ جائے پھر آ جائے جے باب فرید دے بوئے تھے، پھر آ جائے جے ولی گاں دے دروازے آتے۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرماتے نے میں پہاڑی دے پیچھے گیا تے بابا بیٹھا ہے درویش بیٹھا ہے، اکھیاں باندھنے تے یاد الہی پہ کر دے۔ اللہ دے نبی موسیٰ قریب جا کے فرما لگے بابا السلام علیکم، بابے اکھ کھول کے موسیٰ علیہ السلام والوے کیا تے کہنے لگا وعلیکم السلام یا موسیٰ بہ جاؤ۔ آپ فرماتے نے میں بابے نو کہنے لگا کہ تینو پلیا پہلی بارا میرا نام کنے دسے تے بابا ہاتھ جوڑ کے کہنے لگا نبی اللہ جڑا تینوں میرے کل بھیج سکتا ہے میں نو تیرا نام نہیں دا سکتا۔ اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں بیٹھ گیا تے بابا پھر یاد الہی کر داری۔ آپ فرماتے نے میں سجے کھپے دائیں بائیں لیندہ چڑھدا دکھن پہاڑ ویکھیا، اتھے پنڈ کوئی نہیں، گرائی کوئی نہیں، چک کوئی نہیں، آبادی بستی شہر کوئی نہیں، یہ بابا سواری کتھوں لے آ کے دے دے گا؟ آپ فرماتے نے میں دل چخ سوچ لے آوا تے بابا میرے وال ویکھ کے کہنے لگا لاجپال کی ہویا جے پنڈ کوئی نہیں تو آنو تے سواری چاہی دیئے نا، میں جتھوں مردی لے آ کے دے وہاں۔ اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں بڑی دیر تک بابے دے قریب بیٹھا رہا، بابا جدو یاد الہی تو فارغ ہویا اللہ دے نبی وال ویکھ کے کہنے لگا نبی اللہ سواری آ جائے تسی آؤندے ہو لنگر دے آسر تھوڑا جا آسرہ کروں کر کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گو ہو جانا ودین ست اخارہ نے ہاتھ چکے بولو سبحان اللہ۔ اللہ دے نبی موسیٰ نے کہنے لگا حضور سواری آج فرمایا آج کلیم ربانی فرماتے نے بابے نے ایک بار میرے والتے ایک بار آسمان والے ویکھیا فضائی چھ بدل دا ٹکڑا ہوا چڑھدا پیا جاوے مدر بھائی انج کر کے بابے نے اس بدل دے ٹکڑے نے اشارہ کیتا بابا اشارہ کر کے کہنے لگا زمین پہ آ جا۔ اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرماتے نے بابے نے اشارہ کیتا پتہ دا ٹکڑا زمین پہ آ کے گھوڑا بن گیا۔ اللہ دے نبی دی بارگاہ جی کہنے لگا لجپالا میں جو سواری آ گئی ہے۔ اللہ دے نبی فرماتے نے میں نو کہنا تے بھول گیا نہ کہنے لگا بابا نہ وقت نبی آؤں تو ولی ہے دس کنیاں کو تسبیحاں پڑھ بیٹھا ہے کنیاں کو راتاں جاگ بیٹھا ہے دس کنیاں کو سجدے کر بیٹھا ہے کنہ کے اللہ نو راضی کر لے آئی بدلاں دے ٹکڑے
زمین تے بلا رہے ہیں اللہ دے نبی نے نایا گیا بابے دیاں چیخاں نکل گئیاں قدم پھڑ کے کہن لگا نبی اللہ نہ میریاں نمازاں دا کمال ہے نہ میریاں راتاں دے جگراتیاں دا کمال ہے نہ میرے سجدیاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے فرمایا تس بابا لیاں شاناں کتھوں لئی آنی بابا رو کے کہن لگا سونے آؤ جدو میں جوان سا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا 20 سال اپنی ماں دی خدمت کر جا رہا میں 20 سال اپنی ماں دی خدمت کر جا رہا جڑے ویلے میری ماں دا آخری ویلا قریب آیا میری اماں کہن لگی وے پتر آیا جاؤ بے ذرا جاندی بری ماں دے سینے لگ جائے میں نیلی چھت والے میں دو گلاں کرنی آنے عرض کی تھی سونے میں ماں دے سینے تے لیٹ گیا میری ماں میں سینے لا کے آسمانہ والے ویکھیا اماں رو کے کہن لگی یا اللہ میں ٹر چلی ہوں میرے بعد کسے ماں والیاں دعاواں نہیں دینی میں چاندی واری کوئی دعا دینی یا اللہ میں مر جاواں میرا پتر زندہ رہے عرض کر دی یا اللہ میں پتر تے بڑی راضی آؤ میں 20 سال جو منگدی رہی آؤ اے میریاں مندا رہیا ہے میں جاندی واری دعا دینی یا اللہ 20 سال اے جویں میریاں مندا رہیا ہے جدوں میں ٹر جاواں تو اے دیاں مندا یا اللہ تو یہ دیا مندار عرض کی تھی نبی اللہ میری ماں نے دعا دی تھی ماں دی روح پرواز کر گئی نوجوانوں دعا کریا کرو کسے دی ماں نہ مرے مرنا سارے کسے دی ماں نہ مرے ایویں نہیں یار بے کری نے فرمایا باپ مرے شرنگا ہووے دیر مرنے کند خالی امام باج محمد بخشاؤ کون کرے رکھوالی امام باج محمد بخشاؤ کون کرے ایک دن ابو جہل میرے نبی دے متھے تے پتھر ماریا میرے آقا دا خون پیا بگدا کملی والے روندے کعبے جی آ گئے سارا دل کعبے جی بہ کے روندے رہے ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھر آئے اپنی نوکرانی نو کہن لگے کھانا لے کے آؤ نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرماتے نے رونی کیوں ہے نوکرانی چیخ مار کے رو پئی کہن لگی اج کعبے دے دروازے جو گزری سا محمد پہ اکلیاں بیٹھ روندا ہو سی چاچے دا خون کھلیا فرمایا دس کیوں روندا ہے نوکرانی کہن لگی لوکی کہندے نے نو ابو جہل نے مارے نوکرانی رو کے کہن لگی جی او دا باپ زندہ ہوندا لوکی انج یتیم سمجھ کے نہ مار دے اج او دی ماں زندہ ہوندی انج کلیاں دیواراں نہ لگ کے نہ روندا چاچے امیر حمزہ دا خون کھلیا جان کے ابو جہل دے سر وچ کماؤن ماری او دا سر پھاڑ کے کعبے چ آ گئے کملی والے نو سینے نہ لا لیا رو کے کہن لگے رونا میں تیرا بدلہ لے آیا وا راوی لکھتا میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی پاپا نہیں اج کدے باپ زندہ ہوندا لوکی جی یتیم سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ ہوندی انج میں دیواراں نہ لگ کے نہ روندا پر میں کی کراں اج میرا باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں تے ماں باج محمد بخشاؤ کون کرے رکھوالی
اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں کوہ طور تے سواری تے بیٹھ کے آیا اللہ دی بارگاہ چ عرض کی تھی یا اللہ میں نبی تے ولی انہا مرتبہ دیتا ہی کہ بدلان دے ٹکڑے زمین تے بلا لے اللہ نے ارشاد فرمایا موسیٰ بس اس گل تو حیران ہے کہ انہیں بدل دا ٹکڑا زمین تے بلا لے اللہ فرمایا جی کدے بابا ہاتھ چکے آکھے نا یا اللہ آسمانی زمین تے اتار دے فرمایا گل میں او دی بھی مان لینی ہے میں او دے وال نہیں پہ ویکھدا میں تے ماں دیاں دعاواں وال پہ ویکھنا نوجوانوں ماں بنی اسرائیل دی دعا کرے تے پتر ولی بن جائے تے ولایت دا بوہا رب اج بھی بند نہیں کیتا اج بھی ماں کو سیدہ زہرا پاک دی نوکرانی ہوئے پتر فرما بردار ہوئے تے ماں دعا کرے تے پتر اج بھی ولی بن سکتا ہے محفل میلاد بھی ہے تے ماں دا ختم بھی ہے میرا دل کرتا ہے میں اس ماں دی گل سناوا جس ماں نے ساری کائنات یا ماں دی لاج رکھ لے وہ امینہ کائنات حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ کملی والے اپنی ماں دی گودی میں چاہے نا اممہ حلیمہ لے گئی اممہ حلیمہ لے گئی کونین دے والی صلی اللہ علیہ وسلم جے ماں دی گودی چاہے نا علماء تشریف فرمانے ابن حشام نے لکھا کہ بچی ایک دوڑ دی کعبے وچ گئی کعبے چ جا کے بچی عبد المطلب رضی اللہ تعالی عنہ نے کہہ لگی کہ دوڑو اللہ نے بڑا سونا پوتر عطا فرمایا ہے عبد المطلب رضی اللہ تعالی عنہ وڈیرا جا بابا ہو تے 10 پتر ہون تے سب تو چھوٹا تے سب تو لاڈلا عبداللہ ہوئے تے سارے چو لاڈلا دنیا تو ٹر گئے او دے جان تو بعد اللہ اس پتر نو پتر عطا کرے اس دادے نو کنے کو چاہ چڑے ہوں گے سرگی دا ویلہ تے دوڑ دے مکھے دی گلیاں چ گھر آئے آکے نا تے بیٹی آمنہ نو فرمان لگے لے آنی آمنہ بیٹی میرا ٹکڑا میری گودے چ دے دے سیدہ آمنہ نے کملی والا چکے جد دادے دی گود چ رکھے تے نالے چھم چھم اتھروں پہ ڈگ دے حضرت عبد المطلب ایک کے کہنے لگے آمنہ رب پتر دے وے لوگ خوشیاں منا دینے تے پتر ایڈا سونا ہوئے تو کیوں رو نہیں ہے سیدہ آمنہ رو کے کہنے لگیاں بابا میں نویا جے عبداللہ بھی یاد آئی آج میں نویا عبداللہ بھی یاد آئی دیگر ہوئی بے شامہ منشی کرا کمے آئے اولیاء میں فیر محمد موت دلا لے جائے اولیاء میں فیر محمد موت دلا بابا رونیاں اے ابو کی نویا کہے گا رونیاں میرا پتر جم دیا یتیم میں رونیاں کی دی انگلی پھڑ کے ٹریا کرے گا ایک دن سینے سے سویا کرے گا انہوں کھلونے کون لگے دے گا رونیاں یوں سہرہ کون کرائے گا عبد المطلب رون لگ پہ قدرتی آواز یہ آمینہ رونا اے ابو نہیں آکھے گا اے آہد آکھے گا اے دا انگلی پھڑ کے ٹرن دل کیتا اے دی انگلی تے درختہ نہ توڑ دیواں گا اے دا سینے تے سون دل کیتا اپنے کعبے دی حتیم جو سوا دیواں گا اے دا کھیٹا نو دل کرے گا چن سورج کھڑونے بنا دیواں گا اے دا سیر نو دل کیتا اپنے عرشان تے بلانا علم یجد کا یتیمن فآواد آسرے دی یتیمن میں دے مانگا اما حلیمہ آئی تے لے گئی
4.5 سال دا پال کے اما حلیمہ کملی والے دی ماں نے دے 6 سال دی عمر ہوئی تھی کملی والے کا دل گھر آئی تے آکے تے کمرے چے ویکھے تے ماں نظری نہ آئی اللہ اللہ وہ بچپنے کی تھمن اس خدا بھاتی صورت دے لاکھوں سلام کملی والے نبوت والی معصومیت نال آسمان والے ویکھ کے تے چھم چھم اتھر پہ رو کے کہہ لگے میرا باپ تے اگے کوئی نہیں میری ماں کدھر گئی اللہ نے دل انور چ الہام کیتا کہ محبوبہ ماں کے اندر بیٹھ کے رو دی سرور کائنات دوڑ کے جا کے ویکھیا تے ماں گوڈیاں چ سر دے کے رو گئی آقا علیہ السلام نے جا کے ماں دے گلے چ پاواں پا تے ماں تے لبا رکھ کے عرض کی اماں تسی کیوں روندے ہو رونا تے مینوں چاہیدا جدا باپ کوئی نہیں اماں تو کیوں روویں اماں نہ رو یہ تے اس گل تو رونی ہے کہ میں چھوٹا ہاں اماں کائنات دی نظر چ میں چھوٹا پر رب دی نظر چ تے میرے نالوں بڑا ہی کوئی نہیں اماں تو کیوں پہ رونی حکم دے میں آسمان دے ستارے توڑ کے تیری گودی چ لیا کے رکھ دے کملی والے ہورے کسے درد نال ماں نو چپ کرایا کہ ماں چیخا مار کے رو پئی کملی والے نو سینے نہ لایا سیدہ آمینہ کہن لگی ہوئے کملی والے میں کوئی دکھ نہیں اماں جی روندے کیوں سیدہ آمینہ نے سینے نہ لایا کہ رو کے کہن لگی ہوئے سونے میں آجی عبداللہ دی یاد آئی ہے آجی عبداللہ دیا یاد آئی آج دل کرتا میں تنوی عبداللہ دی قبر دے مدینہ لے جاؤں تے قبر دے کریا کر کے آقا میں عبداللہ مینوں کلیاں چھڑ کے آ گیا سے پرویخ اللہ نے مینوں کلیاں نہیں رہن دیتا میں تیرے گلشن جکتا سونا پھل محمد لے کے آئی کملی والے ماں دی گودی چ نکلے جا کے اپنے دادا جی دی گود وچ بیٹھ اپنے دادا جی دی داڑھی نو ہاتھ لا کے تے حضور کہندے نے دادا جی اجازت ہوے تے میں اپنی امی نال نان کیوں ہوواں باپ دے دادے دے جگر دا ٹکڑا سی کملی والا سینے لا کے فرمان لگے جا بیٹے محمد جاؤ اپنی امی نال نان کیوں ہو کیونکہ حضور دے نان کے مدینے سے حضور دے ابا جی دے نان کے بھی مدینے حضور دے دادے دے نان کے بھی مدینے اے حضور دے نان کا گھر خاندانی مدینہ طیبہ حضور دے والد گرامی دی قبر لی اپنے نان کے تے سسرال مدینے بنی اپنی ماں نو نال لیا تے عبد المطلب نے نال اپنی خاندانی لونڈی تے غلامہ حبشن عورت حضرت برکت بی بی جی دی کنیت ام ایمن نال بھیجیا کملی والے مدینے آئے 1.5 مہینہ اپنی ماں نال مدینہ طیبہ رہے حضرت عبداللہ دی قبر انور تے حاضری ہوئی 1.5 مہینے بعد قافلہ جدو مڑو مکے والے واپس تو رہا نا نوجوانوں قافلہ آ رہے تے مکہ بھی دور رہ گیا تے مدینہ بھی دور ہے اچانک ایک پہاڑی تے آ کے تے کملی والے دی ماں کی شدت دا بخار ہے کہ حضور دی گودی وچ ماں دا سیر تے ماں بے ہوش ہے ام ایمن فرما دیا میں ویکھ کے کملی والا اپنی ماں دے سر تے ہاتھ پھیر دے نالے رو رو کے کہتے ہیں اماں اکھا کھول تیرا محمد پیا روندا اماں اٹھ مینوں سینے نہ لا لے اماں میں تیرا محمد پیا رونا اماں میرا باپ کو نہیں اکھا کھول امام جلال الدین سیوطی فرماتے ہیں اچانک سیدہ آمینہ نے اکھا کھولیا سیدہ آمینہ دے آخری بیلا قریب آیا آپ دیاں سانساں اکھڑ گئیاں جاندی واری ماں نے پتن سینے نال لایا پردیساں وچ نبی دی ماں ٹر چلی ہے ماں نے سینے نال لا گیا کہ وے سونیا کہ تینوں حلیمہ بھی لوریاں دتیاں نہیں تینوں شیمہ بھی لوریاں دتیاں نہیں تینوں ام ایمن بھی لوریاں دتیاں نہیں آجا جاندی واری ماں کل لوری لے لے میرے نبی دی ماں نے کدے متھا چومیا کدے رخسار چومدیاں نہیں کدے نبی دے لب چومدیاں نہیں تے رو کے کہن لگی میں سونیا میں جاوے تینوں ماں دیاں دعاواں نہیں نوجوانوں اے آخری سایہ کملی والا چکی ام ایمن دی گودی چ رکھیا تے رو کے کہن لگی نہیں ام ایمن میں چلی میں جنہ دیا ماما بچپن چ ٹر جان او دیواراں نال لگ کے روندے نہیں جنہ دیا ماما مر جان ساری عمر لکراں نال لگ کے روندے نہیں
انہاں دیاں ماواں ٹر جان یوں کلیاں بہ کے روندے نہیں میں ٹر چلی میرے محمد نو نکرانا نہ لگن دیوی اج بھی دنیا تو ماں جاوے ماما کدے نہیں آکھیا میرے بڑے پتر دا خیال رکھے آجے ماما کدے نہیں آکھیا وچکار لے دا خیال رکھے آجے اج بھی ماں جاندیا کہندی ہے میرے نکے دا خیال رکھے آجے کملی والے دی ماں رو پئی تے رو کے کہن لگی نہیں امی امن میرے نکے دے محمد دا خیال رکھی یہ رویا میری قبر ضرور تڑپ جائے گی امی امن نے پڑھ کے سینے لا لیا آمینہ دا آخری بیلا آیا آسمانہ بلوے کی عربی دے شیر پڑھ دیانے کہہ دیا دنیا بالیو ہر نمی چیز نے پرانے آئے جانا ہے جڑا پن گیا انہیں ٹوٹ جانا ہے پر میں آمینہ مر کے بھی جوندی ہی رہنا ہے میں امن کہہ لگی آمینہ آپ ہی کہنی ہے سارے فلائے ہو جانے آپ ہی کہنی ہے میں جوندی ہی رہ جانا ہے فرما دیا میں کملی والے نے جنم دے کے چلی جب تک میرے پتر کا ذکر جاری رہے گا میں آمینہ مر کے بھی جوندی رہا کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم آپ نے قریب آپ دی ماں دا وصال ہویا نا میں امن فرما دیا میں ویکھیا چھوٹے چھوٹے پتھر اٹھا کے کملی والا اپنی ماں دی قبر پہ بنا فرما دیا اس ویلے تے میرا کلیجہ پھٹ چلے جب میں اونٹنی تے بٹھا کے سونے نو مکے وال ٹری تے کملی والا اونٹنی تے بیٹھ کے مڑ کے ماں دی قبر والے ویکھدا ہے کملی والے مکے آ گئے بچپن ماں دے بغیر گزریا جوانی ماں دے بغیر گزریا صحابہ فرماتے نے بڑی بڑی نبی نو روندیا ویکھیا امت دی یاد وچ غاراں تے پہاڑاں چ روندا ویکھیا پر اسا کملی والے نو کدے روندا نہیں ویکھیا جویں کملی والا اپنی ماں نو یاد کر کے روندا سرور کائنات غلاموں امام بہقی فرماتے نے کملی والے کدے عشاء دی نماز پڑھاوے نماز پڑھا کے جدو سلام کیتا دور نے تے چھم چھم متھرو ڈگ دے عرض کی کملی والے اسا تے تیرے کدے وضو دے پانی دا قطرہ نہیں ڈگن دیتا تیرے اتھرو کون ویکھے کیوں رونا محبوبہ جب کسے تکلیف دیتی ہے سانو دس اپنے بچے قربان کر دئیے میرے آقا فرمایا صحابہ میں نے کوئی دکھ نہیں کملی والے رونا کیوں ہے میرے آقا نے فرمایا صحابہ آج میں نے میری ماں دی یاد پئی آندی ہے آج میں نے میری ماں دی یاد آندی ہے ماما والے اے ماما دے نماز پڑھدا ہوں نال حجرے چ میری ماں وڈیری آمنہ بیٹھی ہو میں نماز پڑھدا ہوں میں سورہ فاتحہ بھی پڑھ لی ہو اچانک میری ماں وڈیری دی آواز آوے وے میرے پتر محمد میری گل تے سن جا فرمایا رب کعبہ دی قسم صحابہ اج محمد دا دل کردا ہے میری ماں بلاوے میں اپنے رب دی نماز چھڑ کے تے اپنی ماں دی گل سن کے آواں پر کتھوں لے آواں جو آواز جڑی محمد کہہ کے مینوں بلاوے کتھوں لے آواں جو آواز اس بات یار بے کڑی رحمت اللہ علیہ نے فرمایا آپ فرماتے ہیں بے شک مگروں اے لذت دیں دی تے بات دنا والی پر پھر نہیں لب دی اے دنیا اندر تے الفت ماما والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جے کدے میری ماں دی آواز آوے نا اج ساڈی ماں بلاوے تے اسی سے سیدھے منہ نہیں نہ بول دے
ایمانداری نہ دسیا جے نوجوانوں کملی والے تے فرمایا جے کدے میری ماں بلاوے تے میں رب دی نماز ہی چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں تیری ماں بلاوے تے تو ہوں کر کے بولے میری سیالکوٹ دی نگری دی بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقاریر فرما دے ہوندے سن لوگوں جدو میں جلسے آتے جانا لوگ اشتہارات میرا نام لکھ دینے کو خطیب پاکستان کو مقرر شعلہ بیان کو شیخ الحدیث تے شیخ القرآن لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہنا پر جدو ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جاواں تے میں جا کے دروازہ کھڑکانا تے میرے جوان پتر ستے ہوندے نے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوتی اج بھی پتر ادھی رات ویلے گھر نہ جاوے میرے رسول تے بیٹھا نوجوانوں میں سردیاں دیا تنداں دیا راتاں میں وڈیریاں مائیاں نو دروازے آگے بیٹھا ویکھیا تے میں چٹی داڑھی والے بابے نو سڑکاں تے کھلوتا ویکھیا تے میں اج بھی پوچھا نا ماں جی ادھی رات ویلے بوئے چ کیوں بیٹھے ہو میں نے اج بھی ماما کہہ دیا آسی صاحب میرا پتر جے کام تو نہیں آیا کام تو لیٹ آویں تیری ماں نو نیند نہ آوے تیرے بابا نو گھر چ سکون تے ویڑے چ سکون نہ آوے وہ باہر روڈ تے سڑک تے جا کے تیریاں اڈیکاں کرے تے جدو انج دے ماپے نو اکھا کڈ کے ویکھ دیو پھر ماپے نو ہارٹ اٹیک نہیں ہونا تے ہور کی ہوے اس ماں دا کلیجہ نہیں پھٹنا تے ہور کی ہونا جدو ماما نو انج کر کے بلانا ہے مولانا یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ فرماتے سن لوگو ادھی رات ویلے گھر جانا تے پتر ستے ہوندے نے تے ماں وڈیری جے جاگ دی ہوندی ہے تے میں دروازہ کھڑکانا اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس بھائی آ گئے وے جوس بھائی آ گئے آپ فرماتے ہیں لوگاں دے مولوی صاحب کہنا ٹھنڈ نہیں پہندی لوگاں دے مقرر صاحب کہنا ٹھنڈ نہیں پہندی لوگاں دے خطیب کہنا ٹھنڈ نہیں پہندی ادھی رات ویلے ماں ہو رہے کیڑے پیار نال جوس با کہندی ہے میرے کلیجے ٹھنڈ پہ جاندی ہے تینو چودھری چیمہ چٹھا کہنے والے کائنات لکھاں ہون پر جڑا تینو بچپن پپو یا مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا ایک بار ماں ٹر جے پھر محبت دیا بولیاں کدے نہیں جے ملدیاں تے پوچھو نہ کلو جنہ دیا جے ماں کوئی نہیں مولانا یوسف صاحب سیالکوٹی فرما دے سا میری ماں میں جوس پا کہہ کے بلاندی ہے کلیجے ٹھنڈ پہ جانی ماں فوت ہو گئی آپ گلی چ دیوار نہ لگ کے پھر روندے سن کسے گلے لا کے آکھیا مولوی جی چلو چلی دا میلہ چپ کر جو ماں ٹر گئی رو کے فرما دے ماں تے جانا سی رونا تے ایس گلو ہن جوس با کون آکھیا کرے گا میں کون جوس با آکھے گا کون مینوں انج دیاں بولیاں نال بلاوے گا اس کے بعد یار بے کڑی رحمت اللہ علیہ نے فرمایا ماواں والے اے ماواں دے کڑی فرما دینے اچھیاں لمیاں اے ڈالیاں اے لمیاں جنہ دیا چھاواں ہر شباداروں مل جاندی ہے پر نہیں جے مل دیا بس آخری بات اجازت میں نہ چیز دے مطالعہ دے مطابق یا چپ بھی کریا کریا حضرین محتشم میں نہ چیز دے مطالعہ دے مطابق کائنات جنہوں جیڑا بھی مرتبہ ملے نبوت صحابی کے تو بعد اس مرتبے تے مقام وچ ماں دیاں دعاواں ایک ایک دی گل کرا مینوں وقت درکار ہے آخر تو سن لو حضرت خواجہ خواجگاہ امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ آپ تو حضرت جی کسی آخری عمر چ پوچھیا بابا اے شانہ کتھوں لئیاں جنہوں اللہ نے توفیق دیتی ہو بولے سبحان اللہ با یزید بستامی تو سلطان العارفین اے مقام کتھوں لے آئے آپ نے فرمایا نہ نمازہ نہ روزے نہ حج نہ تقوی نہ مجاہد نہ زہد نہ فرمایا میری عمر 4 سال 4 مہینے تے 4 دن دی ہوئی نا تے میری ماں مسجد قاری صاحب کو لے گئی تے ماں کہنے لگی قاری صاحب میرے با یزید نو قرآن پڑھاؤ
کڑیاں چنگیاں ماما سے انہوں نے یہ نہیں سوچیا ہوتا میں پتر نو ڈاکٹر تے انجینئر بنانا ہے انہوں نے سوچیا ہوتا سی پتر دیویں گا تے محمد دین دا غلام بناوا گی ماں قاری صاحب کو چھوڑ کے آئی آپ نے روز قرآن مجید کی تلاوت سیکھ کے ہونا ایک دن گھر آئے تے چہرہ بڑا پریشان ماما ہی ہو دیا ماما دے دل نرم گلابو آزم چشتی مرحوم نے آکھیا سی ماما دے دل نرم گلابو کدے نہ سہن جدائی اور ماں نو دکھ لکھا ہون پتر نو پتہ ہی نہیں لگن دیں دی تے پتر نو ایک دکھ ہوئے ماں نو پہلے پتہ لگ جانا ہے ماں سینے لا کے کہنے لگی وے پترہ کیوں پریشان ہے نکا جا با یزید آکھیا ماں جی کوئی دکھ نہیں کوئی پریشانی نہیں بے تیرا چہرہ پریشان لگ دے عرض کی تھی ماں جی اللہ نے قرآن چکا آیت اتاری میں او پڑھ کے آئے اس آیت نے پریشان کیتا ہے تے ماں سینے لا کے کہنے لگی او کڑی آیت ہے جنہیں تینوں نکے جنوں پریشان کر دیتا ہے با یزید کہنے لگی ماں جی اللہ نے قرآن دی فرمایا نشکر لی ولی والدی اِلَيَّ الْمَصِيرُ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا آجی اللہ قرآن اچھ فرماندہ ہے میرا بھی شکر ادا کرتے ماں پیاندہ بھی کر ماں کہہ دی یہ دے وچ پریشانی والی کھیڑی گالے بے بھائی عزیز عرض کی تھی اماں جی نکا جا بچہ دو کام نہیں ہونا اماں یا اپنا کرا لے تھے یا دا رب دا کرا لے وہ کڑی کو سیانی ہوئے گی وہ جڑی با یزید دی ماں ہوئے گی انج دی اماں دی اگودیاں چا انج دے لال ہی پل دے لے ماں سینے لا کے کہنے لگی پریشان نہ ہو بجاوے میں تینوں ماں نے اپنا حق ہی معاف کیتا جا بلا ماں دے بغیر رب تے راضی کر کے وقا با یزید کہندے نے ماں اجازت دیتی میں 30 سال جنگلہ چی عبادت کرتا رہا بڑا زہد تے تقوی تے مجاہدہ کمایا بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی 30 سال بعد فرماتے نے میں اپنے دل چی جھاتی ماری تے میرا دل خالی جڑے رب نو لبن ٹوڑیاں لبا ہی نہیں اے سردیاں دی شام دا ویلا خیال آیا با یزید 30 سالاں چ رب نہیں ملیا کہ تیرے ماں بھی نہ جاندی رہے توڑے گھر والے شام دا ویلا تے آ کے دروازہ کھڑکان لگے نا تے اندروں ماں دے رون دی آواز پئی آوے با یزید نے دروازہ نہیں کھڑکایا کان لا کے سنیا ماں سجدے تے روندی ہے اماں رو کے کہہ لئی یا اللہ میرا با یزید بچھڑ گیا 30 سال گزرے ماں دا پتر بچھڑ گیا اماں رو کے کہنے لگی وے نیلی چھت والے انہوں پتہ کوئی نہیں کتھے میں دی ماں کول دیوں دا خیال رکھ دی میرا پایوں دی ماں کول کوئی نہیں نیلی چھت والے آ میرے پردیسی دا دھیان رکھ نہیں میرے مسافر دا دھیان رکھی میرے قریب البدن با یزید دا خیال رکھی اماں سجدے جی کہندی ہے یا اللہ میرے با یزید نو تدیوان لگے میرے پتر نو ٹھیڈا نہ لگے با یزید دیاں چیخاں نکل گئیاں اماں میں 30 سال ملن نہیں آیا اج بھی سجدے چ دعاواں کرنی ہے آپ نے روندیاں دروازہ کھڑکایا ماں کہندی ہے کون ہے رو کے کہندے نے اماں کدے لئی سجدے چ دعاواں کرنی ہے تیرا اوہی پردیسی آیا اماں پردیسی آیا ماں دوڑ کے بوا اٹھ لیا رات ڈال دی جا رہی تے ماں تے پتر بہ کے گلاں کر دے رہے رات بدھیری ہوئی نا تے ماں کہہ دی ہوئے با یزید میں تہجد نماز پڑھن اٹھنا ہے تے تہجد لی شریعت کہہ دی ہے تھوڑا سونا پہندے تے پترہ میں تھوڑا سو لوں ماں جی سو جاؤ با یزید فرماندے نے ماں سو گئی میں جب بستر پہ بچھاواں تے ماں دی ستیاں ہی آواز آئی وے با یزید وے پترہ پانی تے پلا آپ فرماندے نے میں دوڑ لگ گئی ربا 30 سال کیریاں مندہ رہا آج ایک ماں دی منن دی واری آئی فرماندے نے اٹھ کے بیکھا گڑے چ پانی کوئی نہیں آپ فرماندے نے میں دوسرے پینڈ دے خود پانی لے کے آیا آدھیاں نو ماں سو گئی فرماندے نے ساری رات پیالہ پھڑ کے ماں دے سرانے کھلوتا رہا اماں تہجد ویلے اٹھی اماں بے کے کہنے لگی وے با یزید ستا نہیں عرض کی دی اماں ستا نہیں کدھر ماں طبیعت بنائے ہو جاواں نوجوان ماں نے پانی نہیں پیتا ہاتھی اٹھا کے دعا کی دیا اللہ میرے با یزید نو بلیاں دا امام بنا دے 30 سال تینوں
نو راضی کردا رہا ہے اج ماں راضی کر دیتی ہے آپ فرماندے نے رب کعبہ دی قسم ہے اج میری ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ مینوں ولیاں دا امام بنا دیتا دوڑ کے جگہ پڑ کے عرض کی اماں مینوں معافی دے دے میں کو لکھے جی رہ گیا ماں جڑی ولایت 30 سال جنگلاں چ لبدا رہا ماں مینوں کی پتہ سی میری ماں دے قدماں تھلے پئی ولایت میری ماں دے قدماں تھلے جن میں جنگلاں چ لبدا رہا پچھو با یزید دے کولوں کیویں ماں چولی پر دیندی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دیندی اللہ تعالیٰ دی بارگاہ چ دعائے اللہ ان پاک باز ماما دا صدقہ جناب مدر اقبال صاحب دی اللہ والدہ مرحومہ دے درجات دی بلندی فرمائے انہ دے والد گرامی نو لجنت الفردوس چ جگہ نصیب فرمائے شوکت صاحب نو اللہ قبر منور فرما کے حضور علیہ السلام دی شفاعت نصیب فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین